السلام علیکم۔ اج دی ویڈیو بہت مختصر تے بہت زیادہ فائدہ مند ہون والی اے، تے لہٰذا ویڈیو توجہ نال دیکھنا تے مکمل دیکھنا۔ اچھا جی، اج کل دی ساڈی روٹین برڈز دے پانی دی ایہہ ہیگی اے کہ اسی رات نوں پانی کڈھ دیندے آں۔ ایہہ روٹین کدوں شروع ہوندی اے؟ جیسے ہی لیئنگ سٹارٹ ہوندی اے، رات دے ٹائم پانی کڈھ دیندے آں۔ گرمیاں دے وچ دن دے ٹائم تے پانی نیا ڈالنے آں، رات نوں دوبارہ چینج کرنے آں۔ لیکن جو بریڈنگ سیزن آندا اے، لیئنگ سٹارٹ ہوندی اے تے رات نوں اسی پانی کڈھ دیندے آں تے دن دے ٹائم تے نیا فریش پانی ڈالنے آں۔ رات نوں برڈ نوں پانی نہیں دیندے، ٹھیک اے جی۔ اچھا، رات نوں پانی کیوں کڈھنے آں؟ اوہدی سب توں وڈی وجہ ہیگی اے کہ جو صبح ہوندی اے نا، پانی فل ٹھنڈا ہویا ہوندا اے تے برڈز باکس چوں نکلدا اے یا سٹک توں اتردا اے تے آندے ہی پانی پیندا اے صبح ہوندے ہی۔ تے لہٰذا اوہ ٹھنڈا پانی جیہڑا برڈ نوں جاندا اے نا اندر، اوہدے نال بڑی پرابلم ہوندی اے۔ مثال دے طور تے اگر فیمیل نے لیئنگ کیتی اے، انڈیاں تے بیٹھی اے، اوہنے لیئنگ کیتی اے، تے اوہدے واسطے اوہ ٹھنڈا پانی بہت خطرناک اے۔ کیوں؟ کیونکہ فیمیل نے 10 توں 12 دن، جیسے ہی بچہ نکلدا اے انڈے چوں، 10 توں 12 دن جیہڑا قدرتی طور دے اپر فیمیل دے پوٹے دے اندر اک دودھ بندا اے، اوہ قدرتی طور تے ہوندا اے۔ مطلب کہ 1 دن دے بچے توں لے کے 10-12 دن تک اوہ مسلسل اوہ بچے نوں اوہ جو ملک اللہ تعالیٰ پیدا کردا اے فیمیل دے پوٹے دے اندر، اوہ دودھ اوہنے پلانا ہوندا اے بچے نوں۔ تے چونکہ پانی رات دا پیا اینا کو ٹھنڈا ہو گیا ہوندا اے کہ اوہ فیمیل واسطے بہت نقصان دہ اے۔ تفصیل نال گل کرن دا وقت نہیں ہیگا کہ میں پوری تفصیل نال دساں۔ انشاءاللہ ایہدے واسطے کوئی نیکسٹ ویڈیو بناواں گے کسے سینئر بریڈر دے نال بیٹھ کے، اچھا جی، یا کسے ڈاکٹر دے نال بیٹھ کے۔ فیمیل نے لیئنگ کیتی ہوندی اے، انڈے دتے ہوندے نیں، اس وقت ٹھنڈا پانی فیمیل واسطے بہت زیادہ خطرناک اے۔ میں تہانوں مختصر گل، مختصر الفاظ چ سمجھاواں کہ خدانخواستہ فیمیل ایکسپائر وی ہو سکدی اے، کیونکہ فیمیل نوں اس ٹائم چڑھدی ہوندی اے گرمی، اوہنوں اوہ چیزاں چاہیدیاں ہوندیاں نیں جنہاں اوہدے جسم چ ہیٹ پیدا ہوئے تاکہ اوہ اچھے طریقے دے نال انڈیاں دے اتے بیٹھے، انڈیاں نوں سیکے۔ تے لہٰذا اسی رات دے وقت پانی باہر کڈھ دیندے آں۔ اچھا جی، رات نوں پانی باہر کڈھ دیندے آں، دنے فریش پانی پاندے آں جو تازہ آ رہیا ہوندا اے، اوہ تھوڑا کوسا ہوندا اے۔ اگر کسے صورت تازہ پانی نہیں ملدا، مطلب کہ صبح جو اگر تسی نلکا کھولو، سرکاری پانی جیہڑا آ رہیا ہوندا اے نا پمپ چوں، اوہ کوسا کوسا ہوندا اے، اوہ ٹھنڈا نہیں ہوندا۔ ٹھیک اے، اگر اوہ پانی تہانوں میسر نہیں گا تے تسی تھوڑا جیہا پتیلی دے وچ پانی پا کے تھوڑا جیہا پانی کوسا کر لینا اے۔ فل گرم نہیں کرنا، کوسا کر لینا تاکہ برڈ اوہنوں کوسے پانی نوں پیے۔ اوہ فیمیل واسطے اینا کو زیادہ فائدہ مند اے کہ تہاڈی سوچ ہوئے گی۔ میں جیسا کہ پہلے عرض کیتا کہ میں لمبی ایہہ ویڈیو نہیں بنانی تے نہ ہی تفصیل دے وچ جانا کہ جدوں فیمیل نے انڈے دتے ہوندے نیں، اوہدے واسطے گرمائش کنی ضروری اے، اوہدے واسطے کوسا پانی کنا ضروری اے۔ جدوں بچے نکلدے نیں، سم ٹائم ہوندا اے کہ جی اوہ فیمیل نے فیڈ نہیں کرائی، بچہ ایکسپائر ہو گیا۔ فیمیل فیڈ کروانا چاہندی اے، لیکن فیمیل دے گلے دے وچ کوئی تکلیف ہوندی اے، اوہ ٹھنڈا پانی پین دی وجہ توں، جس کر کے اوہ بچے نوں پراپر فیڈ نہیں کرا پاندی، بچہ ایکسپائر ہو جاندا اے۔ بچہ اینا چھوٹا ہوندا اے لو برڈ دا کہ اوہنوں تسی خود فیڈ کروانا چاہو تے تسی فیر ساری دنیا دے کم کار چھڈ کے بس فیڈ ہی کراندے رہو۔ فیر ہر 3 گھنٹے بعد فیڈ کراؤ یا 4 گھنٹے بعد کراؤ۔ لہٰذا اسی رات دے ٹائم پانی کڈھ دیندے آں، دن دے ٹائم تے فریش پانی جیہڑا کوسا کوسا سرکاری آ رہیا ہوندا اے اوہ، یا تھوڑا نیم گرم کر کے پتیلی چ پا کے چولہے تے رکھ کے گرم کر کے اوہ اسی دیندے آں کوسا پانی۔ اوہدے نال فیمیل نوں بہت فائدہ ہوندا اے۔ میری گل یاد رکھنا، انشاءاللہ تعالیٰ اس چیز دے اتے تسی وی عمل کرو، تسی مینوں دعاواں دیو گے، دعاواں دیو گے کہ واقعی کسے نے سانوں نسخہ دسیا سی۔ کیونکہ مسئلہ ہیگا کہ جدوں تک اسی سینئر بریڈر دے کول تے اپنے توں میچور بریڈر دے کول نہیں بہندے، نہیں سکھدے، تے اودوں تک سانوں چیزاں نہیں پتہ لگدیاں۔ ساڈے واسطے سکھنیاں بہت ضروری نیں۔ ایہہ عمر دے کسے حصے چ وی سکھیاں جا سکدیاں۔ علم سکھن نال ملدا اے، پھیلان نال ودھدا اے۔ مینوں جو ایکسپیرینس ہوندا اے، جو میں ایتھے کرنا واں، میں فوراً دوستاں احباب نال شیئر کر دینا واں کہ یار تسی وی ایس نال عمل کرو۔ ہن اج دی ویڈیو اتھے مکمل کر رہے آں۔ انشاءاللہ اس ویڈیو the part 2 میں نیکسٹ بناواں گا کسے سینئر بریڈر دے نال بیٹھ کے، تاکہ اوہ تہانوں مزید اچھے طریقے نال، جس طریقے نال میں تہانوں دسنا، میرے توں وی زیادہ اچھے طریقے نال تہانوں سمجھائے کہ کوسا پانی جیہڑا اے لو برڈ سے صبح دے ٹائم تے، خاص طور تے اس وقت جدوں لو برڈ نے لیئنگ کیتی ہوئے۔ اج دی ویڈیو جناب اتھے کلوز کرنے آں تے یقین کرنے آں کہ تسی اپنے لو برڈ دا بہت سارا خیال رکھو گے۔ خاص طور تے ایہناں دناں دے جو برڈ نے لیئنگ کیتی ہوئے، اوہناں نوں ٹھنڈا پانی بالکل نہیں دینا۔ رات دے وقت جیہڑے پانی، رات دے ٹائم جیہڑا پانی پیا ہوندا اے، اوہنوں تسی کڈھ دینا اے۔ صبح فریش پانی ڈالنا اے، جیہڑا کوسا پانی آندا سرکاری۔ اگر اوہ میسر نہیں گا تے تسی کم از کم جیہڑا پتیلی دے وچ پا کے پانی گرم کر کے، کوسا کر کے برڈ نوں دینا۔ ٹھنڈا پانی، ٹینکی دا پانی بالکل نہیں دینا۔ ٹھنڈا پانی فیمیل واسطے بہت زیادہ نقصان دہ اے۔ فیر ایشو آندا اے کہ جی فیمیل نے بچے نہیں پالے، بچے ایکسپائر ہو گئے، پوٹا جام ہو گیا، بے شمار مسائل آندے نیں۔ میں ایہہ کر رہیا واں تے میں سوچیا کہ تہاڈے دوستاں نال وی شیئر کر دیاں۔ بہت سارے لوکاں دا روزگار ہی صرف لو برڈ ہیگا۔ اوہ لو برڈ ویچدے نیں تے اپنا گھر دا باورچی خانہ تے اپنے گھر دے تے اپنی زندگی دے معاملات نوں چلاندے نیں۔ اوہناں کول لو برڈ توں علاوہ وسائل ہی کوئی نہیں گے، لو برڈ توں علاوہ کم ہی کوئی نہیں کردے۔ تے لہٰذا ایہہ تسی اس ویڈیو نوں دیکھیا تے صرف ایہہ ویڈیو اپنے تک نہیں رکھنی، ایہہ دوست احباب نال شیئر کرو۔ کوشش ایہہ کیتی کہ مختصر ویڈیو بنے، جنا کسے نوں فائدہ ہو سکے۔ انشاءاللہ اللہ تعالیٰ نے اگر زندگی دتی، موقع دتا تے اس موضوع تے تفصیلاً گفتگو کراں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔